قسم خدا دی اٹھا کے آخنا اے اللہ دے فقیر ہوندے نے یاد رکھ لینا آویخ مسلمان ویرا عرض کردہ پیاسا ایویں نہ سمجھی میں تینوں گل دس دیواں تو جاندا نہیں اے نہ سمجھی کہ چشتی انہاں دا استاد ہے تاں گل کرنے نہیں میں ممبر رسول تے بیٹھ کے گل کر رہا مینوں کلمہ نصیب نہ ہوے اگر جھوٹ بولاں تے یاد رکھ لینا میرے استاد محترم جدوں عمرہ شریف کرنے واسطے گئے سن آپ جدوں عمرہ شریف تے گئے نے لاہور شہر دا قاری محمد عامر چشتی صاحب آپ دے نال عمرہ شریف کرنے واسطے گئے سن آپ جدوں اوتھے آنا کمرے دے اندر آپ نے سارا دن کتاباں لے آنی عرب دے مکتبے تے جانا چشتی صاحب نہ کتاباں نال لگا ہوئے آپ نے کتاباں پڑھدیا رہنا جدوں 4-5 دن مدینے شریف گیان ہو گئے قاری عامر صاحب کہنے لگے یار سمجھ نہیں آندی جدوں میں کلا عمرے تے آندا سا بڑیاں زیارتاں کیتیاں نہیں بڑیاں تھاواں تے گیا وا اج استاداں نال آیا وا کمرے وچ یا مسجد نبوی یا کمرے وچ یا مسجد نبوی شریف سرکار دے روضے تے جان آن ہوندا باہر دیاں زیارتاں نہیں ہو رہیاں آکھدے نے میں دل وچ خیال کیتا بیان کے استاداں دے پیراں نوں تیل مل کے سو گیا آکھدا میرے دل وچ خیال ایسی عید کی زیارتاں ہونیاں نہیں کیونکہ استاد سارا دن کتاباں پڑھدے رہندے نے آکھدا میں ستا واں راتی خاص ستا واں دن دہاڑی خواب دے اندر ویکھیا کی حضرت ابو بکر صدیق تشریف لے آئے نے حضرت ابو بکر صدیق ایڈا وڈا امام ہے آپ نے ترے والا امامات حضرت فاروق اعظم دوواں نے ترے والے امام بن کے دوویں ہستیاں میرے سامنے تشریف فرمانے آکھدا میں زیارت پیا کرنا بڑا خوش ہونا پیا میں نے خیال کیتا آندا میری زبان تو لفظ نکل گئے یار ابو بکر صدیق تے عمر فاروق دی زیارت ہوگی مولا علی سرکار کتھے نے مینوں آواز آئی قاری صاحب اپنے پیچھے ویکھو آندے نے میں پیچھے مڑ کے ویکھے تے مولا علی سرکار نے امامہ شریف بنے آپ پہاڑی دے اوتے انج تھوڑی دستار بن کے تشریف فرمانے آپ دا نورانی چہرہ چمکا پیا ماردا وے آندا میں مولا علی سرکار دی زیارت کرن لگ پے اونے دیر نو چشتی صاحب نے میرے گوٹھے پیر تے پھڑ کے ہلا دتا پیر دا گوٹھا پھڑ کے ہلایا آندے نے اٹھو قاری صاحب سرکار دے روزے تے چلیے گل سنی جھوٹ بولنے والا میرے سامنے جو اس قاری عامر صاحب نے قاری عامر صاحب لاہور والے حالے زندہ نے آخو تے میں انہوں نے گل بہت جناب نال کرا دے انہوں نے جو میرے سامنے بیان کیتا ہے میں وہی بیان کراں گا ادھر ویکھ قاری صاحب آندے نے اساں حضور دے روضے تے چلے گئے ہن تین یاراں دی زیارت مینوں ہو گئی حضور دے روضے تے سچے اسی جنت البقیع چلے گئے جا کے حضرت عثمان غنی دے روضے تے استاد صاحب کھڑے ہو گئے ہاتھ بن کے حضرت عثمان غنی دے روضے تے روئے آپ رو کے دعاواں منگدے رہے نالے آپ نے کلام پڑھیا آستہ آواز دے نال ہولی آپ نے کلام شروع کیتا کلام پڑھدے آپ نے دعا منگی روندیاں دعا منگی جدوں حضرت عثمان غنی دے واپس مڑے تے چشتی صاحب میری کنڈ تے ہاتھ مار کے آندے نے ہمیشہ اج آپ چلے ایویں نہ سمجھیے اے فقیر کسی دی پرواہ نہیں کرتے صرف اس ذات دی پرواہ کرتے اج اپنا عمرہ قبول ہو گئے قاری صاحب آندے نے میں دل وچ گل رکھ لی جدوں اب جنت البقیع تو باہر نکلے اپنے ہوٹل تے جان واسطے رستے وچ آ رہے سن آندے نے میں پوچھ لیا جیڑا مینوں خواب آیا سی میں حالی دسیا نہیں استاداں نوں جیڑا مینوں خواب آیا سی میں حالے دسیا نہیں مینوں استاداں نے حضرت عثمان غنی سرکار دے روضے تے آکھیا اپنا عمرہ اج قبول ہو گئی درویشاں آندے نے میں بازار وچ آن کے پوچھیا استاد جی عمرہ کیویں قبول ہویا وے کی نشانی عمرہ کیویں قبول ہو گیا وے آپ نے میرے موڈے تے ہاتھ مار کے آکھیا بیلیا خواب وچ ویکھیا نہیں او آندے نے میں حالے خواب نہیں سی دسیا
مینوں پیدا کرنے والے دی قسم ہے میں جھوٹ بولنا زبان کٹ دیا جے. قاری صاحب آندے نے میں استاد چشتی صاحب نو خواب نہیں دسیا تے مینوں آندے نے میں کہ حضور عمرہ کیویں اپنا قبول ہو گیا. آپ نے فرمایا خواب وچ نہیں ویکھیا, خواب وچ ویکھیا نہیں او تو آندا پیسہ زیارتاں نہیں ہوندیاں باہر کرے اج زیارتاں نہیں ہوندیاں جڑیاں اج ہوئیاں نے تینوں ساری زندگی کسے نوں نہیں ہونیاں. میں عرض کرن دیا سا چلیا ایویں نہ سمجھی یہ فقیر لوگ نے فقیر لوگ. ہاں جی تے فقیراں دا سامنا کوئی نہیں کر سکدا. فقیراں کول جڑی دلیل ہوندی ہے پکی تے سچی ہوندی ہے, اون دے وچ ولاویں کوئی نہیں.